بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایہہ جیہڑا نا اے سی، اوون تے کی ناں اے اوہدا، ہور کی چیزاں نیں، ایل سی ڈی وغیرہ تے اس توں علاوہ واشنگ مشین اے، ایہناں سب دے یوزر مینول میرے کول پئے نیں تے ایہہ سارے انگلش دے وچ نیں۔ تے بندہ پچھے، پاکستان چ 99%، 99% لوکاں نوں انگریزی نہیں ہوندی، تے جیہڑے 1% نوں ہوندی اے، اوہ ایس قابل ہی نہیں ہے کہ ایہہ چیزاں لے سکن۔ یعنی کہ جنہے ماسٹر کیتا اے، انگریز دی غلامی کر کے M A, M S C, M Phil, P H D کیتی اے، اوہدی 20، 25، 30 ہزار چ اینی اوقات ہی نہیں ہے کہ 80، 90 ہزار والا اے سی لوے یا فیر 40، 50 ہزار والی فریج لوے یا آٹومیٹک مشین لوے یا اوون لوے، یا تے اوہناں دے ابیاں نے لے کے دتی اے، تے یا اوہ جیہڑے بندے کاروبار کردے نیں، شیخ جیہڑے پڑھے لکھے نہیں ہے، جنہاں کول کوئی ہنر اے، اوہ ایہہ چیزاں لے سکدے نیں، گڈیاں، اوون، ایہہ ساریاں۔ جنے پڑھے لکھے 20، 25 ہزار دے نیں، جے ایہہ کرپٹ نہ ہون تے ایہہ تے نہیں ایہہ چیزاں لے سکدے۔ تے یعنی کہ 99% لوک جیہڑے انگلش نہیں جاندے، اوہناں نوں ایہناں نے مجبور کیتا ہے کہ اوہ ایہہ یوزر مینول انگلش چ پڑھن، اور اوہ نہیں پڑھدے۔ جدوں اوہ لوک نہیں پڑھدے تے کوئی سیفٹی جیہڑے ضروری چیزاں نیں، جیہڑی ہدایات اردو چ ہونیاں چاہیدیاں ہن یا پنجابی چ ہونیاں چاہیدیاں ہن تاکہ لوکاں نوں سمجھ ہون، اوہ نہیں اوہناں نوں سمجھ آندیاں۔ تے جدوں اوہ اوہناں ہدایات تے عمل نہیں کردے تے فیر بجلی وی لگدی اے، چیزاں وی خراب ہوندیاں نیں۔ ایہہ یوزر مینول ایس واسطے ہوندا اے کہ لوک پڑھ کے ایہدے تے عمل کرن اور ایہناں ہدایات دی روشنی چ چیزاں نوں استعمال کرن۔ لیکن جیہڑیاں پاکستان دے وچ جیہڑا ادارہ بنیا اے، جیہڑا حفاظت دا یا جنہے ایہناں نوں کہنا اے کہ تسی ایہہ ساڈی زبان چ کرو، اوہی انگریز دا غلام اے۔ بیوروکریسی جیہڑی بیٹھی، اوہ چاہندی نہیں کہ عوام نوں کوئی انج دی گل پہنچے۔ تے اتوں عوام ایڈی وڈی غلام اے، اوہ ایہنوں ایس جسٹیفائی کردی اے کہ ٹھیک اے یار، ایہہ یوزر مینول انگلش چ، تے بلکہ چپ ہی رہندے نیں نا۔ غلاماں دا کم اے، اوہناں دے ذہن چ سوال ہی نہیں پیدا ہوندا۔ تے جیہڑا بندہ سوال چکے، اوہدے خلاف ہو جاندے نیں۔ تے ہونا تے ایہہ چاہیدا کہ ہر بندہ ایس گل تے احتجاج چکے کہ یار، گھٹو گھٹ ایہدے وچ نہ کوئی سائنس اے، نہ ٹیکنالوجی اے، نہ کوئی ایہدا ترقی نال تعلق اے۔ تسی گھٹو گھٹ سانوں یوزر مینول تے ساڈی زبان چ دے دیو کہ اسی پڑھیے اور اوہدی ہدایات تے عمل کریے۔ میں ہن ایہہ لبھنا سی کہ اے سی جیہڑا اے، ایہہ کنے وولٹ دے وچ چلدا اے تے کنے دے وچ ایہہ فیوز ہو سکدا۔ اوہ مینوں کافی زیادہ ٹائم لگا لبھن دے وچ، لیکن لبھیا نہیں۔ تے غلاماں دا ایہی حساب ہوندا اے۔ اینی گل اک ذہن چ آئی، میں کہیا چلو غلامی دے خلاف قوم نوں جگان واسطے ایہہ وی اک گل کریے۔ ٹھیک اے، السلام علیکم۔